رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چپلیا حسین راہ نبی چلیا اہل بیت سونا او جی اجے بھی پوچھنے حسین کی رضی اللہ تعالیٰ نو رکا جڑی پرچی آئی حضرات ایک جملہ اور سنو چین ڈیندا اے قرار ڈیندا اے وینا حسین دا زینا ٹھار ڈیندا اے او کنانا موڈیاں تے چیندا سو رب دی ابوں بوس ڈیندا زبان جو سا کے بھگ اتار دیندائے وینا حسین دا زینا ٹھار دیندائے سید البخاری ایک دن نبی پاک دا نواسا حسن آیا رضی اللہ تعالیٰ نو نبی پاک رہ چکے ہیں چمیا سینے لایا ممبر تے بہ گئے آقا فرماندے نے اے جڑا میرا نواسا اسے نواسے دی وجہ نال اللہ پاک مسلمانوں دیا دو بہت بڑیاں جماعتاں دے اندر سلوک کروائے گا اے خبراں بیان کرن والے کون نے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم حضرت علی دی شہادت تو بعد امیر المومنین جناب حسن بنے رضی اللہ تعالیٰ نو 6 مہینے گزرے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال سلو دی گل نکل پئی اللہ ذوالجلال دی قسم ہے او خبراں جڑیاں نبی پاک نے اپنی زندگی اندر بیان کیتیاں حسن رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر پوری ہوئیاں جناب حسن نے خلافت تو استعفا دے کے امیر المومنین بنا لیا جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دونوں جماعتوں دے اندر سلوئی معاویہ فرماندے نے کورے کاغذ دے سین کر کے اے جناب حسن سین کر دیتے نے جڑیاں شرطاں لکھنا چاہنا لکھ لے میں وی تابے دار سبحان اللہ خدا دی قسم حضرت حسن دی وجہ نال آقا فرماندے سلو ہوئے گی حسن رضی اللہ تعالی عنہ نے پھر سلو کروائی اے نبی پاک دیاں خبراں پوریاں ہوئیاں میں عرض کرنا چاہنا میاں جتنیاں باتاں تواڈے نال کیتیاں خبر آمینہ دے لال بیان کردے نے بزریا بہی من و ان او خبر پوری ہو جاندی ان ہوا الا وحی مسلم دی ایک روایت اور سنو آخری گل